پہاڑی زبان میں اپڈیٹ سنیے۔ بھارت تا کشمیری عوام دے بنیادی اور پیدائشی حق ارادیت تے انکار اقوام متحدہ دے چارٹر دی سراسر خلاف ورزی ہے، جس دے اتے بھارت کے خلاف عالمی سطح دے اتے کارروائی کیتی جانی چاہیے۔ اس گل تھے انکار ممکن ہی نہیں ہے کہ مسئلہ کشمیر دے دیر پا تصویے دے واسطے اقوام متحدہ دی 5 جنوری 1949 دی قرارداداں باقاعدہ طور دے اتے گواہ ہیں۔ مسئلہ کشمیر کو منصفانہ طریقے تے حل کیے بغیر جنوبی ایشیا وچ مستقل قیام امن دا خواب شرمندہ تعبیر کسی بھی صورت وچ نہیں ہو سکتا۔ بھارتی حکمرانوں کو اس سمجھنے دی ضرورت ہے کہ علاقائی استحکام تنازع کشمیر کو کشمیری عوام دی مرضی دے مطابق حل کرنے دے اتے منحصر ہے۔ بھارت پچھلے 78 سالاں دے تنازع کشمیر دے منصفانہ حل دی راہ دے وچ روڑے اٹکا رہا ہے۔ مودی حکومت فوجی طاقت کے ذریعے کشمیری عوام دی حق خود ارادیت دی جدوجہد کو دبانے وچ ناکام رہی ہے۔ 5 اگست 2019 وچ فسطائی مودی اقدامات جموں کشمیر دے متعلق اقوام متحدہ دی قرارداداں دی باندھے طور دے اتے خلاف ورزی ہے۔ کشمیری عوام کو یہ حق حاصل ہے کہ وہ اپنی خواہشات کے مطابق تنازع کشمیر دے حل دے واسطے کوششاں جاری رکھن۔ مودی دی حکومت کشمیر دی آزادی دی آواز کو دبانے دے واسطے مقبوضہ جموں کشمیر دے اندر مختلف ہتھ کنڈے استعمال کر رہی ہے۔ بھارت کو ایک تسلیم کرنا ہو سی کہ فوجی جبر عوام دی تحریکاں کو دبانے وچ نہ اس سے پہلا کامیاب ہوئے ہیں اور نہ آئندہ کامیاب ہو سکتے ہیں۔ کشمیریوں دے لڑنے والے جذبے کو بھارت دی فوجی طاقت تے پست نہیں کیتا جا سکتا۔ مودی دے سخت اقدامات مقبوضہ جموں کشمیر دے لوکاں کو انہاں دی مرضی کو روکنے دی باز نہیں رکھ سکتے۔ اختلاف رائے کشمیر دی آزادی دی جدوجہد کو کدے بھی دبا نہیں سکتے۔ RSS دا حمایت والا بھارتی ٹولہ کشمیریوں کو مار تو سکتے ہیں لیکن انہاں دی خواہشات کو کدے بھی نہیں مار سکتے۔ بھارت دی نام نہاد جمہوریت مقبوضہ جموں کشمیر دے لوکاں دے بنیادی اور پیدائشی حقوق تے انکار کر رہی ہے۔ مقبوضہ جموں کشمیر دے لوکاں کو اپنے ضمیر دی آواز چانے دا حق حاصل ہے۔ کشمیری خود ارادیت تا مطالبہ کردے ہیں جس طرح کہ اقوام متحدہ دی قرارداداں وچ انہاں کو یہ حق دتا گیا ہے۔ عالمی برادری کو بھارت تے اتے دباؤ بنانا چاہیے کہ وہ مسئلہ کشمیر کو حل کرے اور کشمیریوں کو انہاں دا حق دے۔ دنیا کو مقبوضہ جموں کشمیر وچ BJP دے ناپاک ایجنڈے کو بے نقاب کرنا چاہیے۔ بھارت دی ہٹ درمی تھی جنوبی ایشیا وچ بالعموم اور عالمی سطح دے اتے بالخصوص امن خطرے دے وچ ہے۔